دی تیسرے زخمی دی آواز ای پانی کو پلا دے اس زخمی نے اپنے لبا دے نالوں مشکیزہ ہٹایا آکھیا اس زخمی نو پانی پلا دے فرما دینا میں جدو تیسرے زخمی دے قریب گیا وہ دے قریب جامان تو پہلے وہ شہید ہو گیا فرما دینا میں دوڑ کے دوسرے دے قریب آیا وہ بھی شہید ہو گیا فرما دینا میں تیسرے دے قریب آیا وہ بھی شہید ہو گیا پتہ چلیا پانی دے کے دھوڑی آپ نہیں پیتا ضرورت اپنے آپ نہیں ہے پر فرما دوسرے نو پلا دے اس آبی فرما دینا میں دوران جنگ آج حضرت خالد بن ولید نے عرض کی تھی آج میں بات یا بحث کے آیا خالد بن ولید فرمان لگے انہاں شہیدہ تو میری جان بھی قربان ہے اللہ رب العزت حمد و ثنا درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شفیع روز جزا نبی کریم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عید الاضحیٰ دا دوسرا دن اہل اسلام نے اپنے اسلامی شعار عید الاضحیٰ نو بڑے تجھ کو احتشام نہ منایا جنہوں اللہ کریم نے سعادت عطا فرمائی انہاں حج بیت اللہ کی سعادت حاصل کی تھی اللہ کریم نے انہاں کے بشمار کرم کے فضل فرمایا انہوں نے قربانی دی اللہ رب العزت نے بارگاہ دے اندر قربانی پیش کر کے سعادت حاصل کی تیاں نکیاں دے ذخیرے کمائے گرامی قدر حضرات قربانی اور عید الاضحیٰ سانو کی سکھان دی ہے وہ دے بچوں ایک پہلو اجا پاتا اپنے گوش گزار کر رہے ہیں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ اسے ہی ذمت اندر پڑھنے دا شرف حاصل کیتا ارشاد فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ فرمایا وہ اپنی جانا نو دوسرے آتے ترجیح نہیں لیندے بلکہ دوسرے دیا جانا نو اپنی ذات ترجیح دیندے ارشاد فرمایا اگرچہ انہوں نے شدید محتاجی ہو گئے وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فرمایا پھر جنہیں اپنے نفس نو اپنی جان نو اپنے آپ نو لالچ تو بچا لیا فرمایا فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اوہی لوگ نے جنہیں کامیاب اس آیت مبارکہ عظیمت دے اندر مفسرین نے لکھیا کہ نبی کریم علیہ السلام دی محفل سجی سارے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نبی پاک دے قریب تشریف فرمانے چہرہ بدوہا رخ مصطفیٰ دی تلاوت کر رہے اچانک دروازے چون آواز آئی کہ یا رسول اللہ میں 2-4 دن دا بھوکا آیا تو یا رسول اللہ میں نو کھانے دی ضرورت ہے میں نو کھانا کھلاؤں گا رسول عربی صلی اللہ علیہ وسلم کا قانون تے اصول ہے کہ میرے محبوب دے دروازے تو کدے کو خالی نہیں جانتا ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے لفظ نہیں نبی پاک نے کسی سوال دے جواب چکتے نہیں فرما کہ کسی سائل نے سوال کیتا ہوئے کسی منگتے نے کچھ منگیا ہوئے تو حضور نے نہیں فرمایا ہوئے ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے انہیں عرض کی تھی یا رسول اللہ میں نو کھانے دی ضرورت ہے کھانا کھلاؤ حضور نے اپنے گھر پیغام بھیجیا ساری امہات المومنین گھر میں جو پیغام آیا کہ یا رسول اللہ کسی بھی زوجہ محترمہ دے گھر ایک لقمہ بھی کھامن دا موجود نہیں تماشا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے 2 مہینے ایسا حالت جو گزارے کہ کھان واسطے گھر میں کچھ بھی نہیں تھی ہوندہ تے پوچھن والے پوچھے اماں جی گزارا کس چیز تے ہوندہ آپ نے فرمایا نبی پاک دے دور مقدس اسی کدے پانی تے کدے کھجور کھا کے گزارا کرتے آج شاید کھجور بھی نہیں کہ پانی بھی نہیں پیغام آیا کہ یا رسول اللہ گھر میں چکھامن بھی کچھ بھی نہیں سید عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے چہرے عمل دیکھا کہ کوئی صحابی اٹھ کے کہے کہ یا رسول اللہ میں اس آن والے نو کھانا کھلا دینا انہوں میرا مہمان بنا دو مگر صحابہ کے بعد بھی اپنے گھر دی حالت کا پتہ سی
رسول عربی صلی اللہ علیہ وسلم بھی اپنی تعلیم کے ناس ہی کہ میرے کل پڑھن والے میرے طالب علم کائنات دی سب تو بڑی یونیورسٹی سے سب تو بڑے استاد کل پڑھن والے میں نے یہ سکھایا کہ جب کوئی دروازے تے آجے تے خالی نہیں جان دینا. حضور نے صحابہ والے ویکھیا کوئی تے جواب دے گا. سارے صحابہ نے اپنی گردناں نیویاں کر لیاں کیونکہ اپنے اپنے گھراں دی حالت سب نوں پتہ سی. اچانک ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے جنہاں دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ. اس کی یا رسول اللہ اے مہمان نو میرے نال بھیج دیو انہوں میں کھانا کھلاواں گا. اے اج میرا مہمان بن کے رات گزارے. حضرین محترم حضرت ابو طلحہ جدوں اس سوالی نو لے کے گھر گئے جا کے خاتون خانہ نبی پاک دی صحابیہ عظیم صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا انہوں نے جا کے فرمایا کہ نبی پاک کو مہمان آیا حضور نے ساڑھے گھر بھیجے. گرامی قدر حضرات ام سلیم نے اپنے شوہر نو آکھیا تسی مہمان نو بٹھاؤ میں کھانے دا انتظام کرنی آ تے بعد وچ عرض کیتی حضور ایک انسان دے ایک بندے دے کھانا گھر وچ موجود ہے بچیاں بھی نہیں کھادا میں تے تساں بھی نہیں کھادا تے مہمان بھی آ گیا. حضور ایک فرض دا کھانا ہے مہمان نو کھلائیے تے اسی سارے بھوکے رہنے ہاں. گرامی قدر حضرات حضور نے تربیت کی فرمائی. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے دسیا سی نا کہ آپ بھوکے رہ لو خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں. حضرت ابو طلحہ نے فرمایا کہ آج اسی فاقہ کرانگے مہمان کھاوے گا مگر یہ بھی مہمانی دے خلاف ہے آداب مہمان نوازی دے خلاف ہے کہ صرف مہمان دے سامنے کھانا رکھ کے آپ نال نہ بیٹھا جاوے یہ بھی غلط ہے. ان حاضرین محترم حضرت ابو طلحہ نے اپنی بیوی نے مشورہ دیتا فرمایا جب کھانا تیار ہو جاوے تے مہمان نو بلا لیا جے اسی میں تے مہمان کٹھے آ کے بیٹھاں گے مگر جو ہی مہمان پہلا لقمہ اٹھا کے منہ چ ڈالے تو کسی بہانے نہ چراغ بجھا دے چراغ بجھا دے. جب تک مہمان کھانا کھاندا رہے تو چراغ ٹھیک کر دی روی تو جدو چراغ مہمان کھانا کھا لے تے پھر جلا دے. میں مہمان دے سامنے اس طرح محسوس کراواں گا کہ جویں میں بھی کھانا کھا رہا. گرامی قدر حضرات جدو کھانا لگ گیا کہ حضرت ام سلیم نے آواز دی کہ حضور کھانا تیار ہے آپ مہمان نو لے کے بیٹھ کے کھانا درمیان چ رکھیا. حضرت بی بی سلیم نے دیکھا جو لقمہ پہلا مہمان نے لباں دے اندر لیا تے آپ نے جب تک مہمان کھانا کھاندا رہا حضرت بی بی سلیم رضی اللہ تعالی عنہا ام سلیم اس چراغ نو ٹھیک کر دیا رہیاں. حضرت ابو طلحہ بھی اپنے منہ چوں اس طرح دی آواز نکال دے رہے کہ جویں میں بھی کھانا کھا رہا. مہمان نے پیٹ بھر کے کھانا کھا لیا. جدوں سارے گھر نے اج فاقہ کیتا بچیاں نو بھوکا سلا دیتا صبح اٹھ کے تے مہمان نو لے کے ابو طلحہ جدوں نبی کریم کو لائے نا اس ویلے اللہ رب العزت نے اپنے محبوب قرآن دی یہ آیت نازل فرمائی. اس ویلے آیت نازل فرمائی پھر ابو طلحہ دی قیامت تک آن والے انہاں اشار کرنے والے دی اللہ نے قرآن کی تعریف فرما دیتی. پڑھیے قرآن ہن آیت مبارکہ دا مفہوم تانوں آسانی نہ سمجھ آوے گا کہ اللہ کریم نے انہاں لوگاں دیاں قرآن وچ کیسی شاناں بیان کیتیاں جڑے اودی ذات واسطے اپنی ذات نو اشار کر دیندے نے. گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا خالق کائنات نے فرمایا ارشاد فرمایا بھائی يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. اللہ نے فرمایا وہ جڑے اپنی جان نال دوسرے دی جان نو زیادہ ترجیح دیندے یاد رکھیے گا شاگرد دے وچ استاد دا روپ نظر آندا ہے. میرے شاگرداں نو تقریر کردا سنو گے تانوں میرا احساس ہوے گا کہ آسی صاحب تقریر کر رہے ہیں. مرید وچ پیر دا احساس ہوندا ہے رنگ نظر آندا ہے. گرامی قدر حضرات ہن صحابہ چ جڑا رنگ سی او نبی پاک دا سی نا بھائی سونے نے سکھایا سی نا اس واسطے صحابہ کے بارے چ رنگ آیا. سید عالم صلی اللہ علیہ وسلم اپنی جان نو اشار کر دے دوسرے دی ذات پاک ذات ہوتے کس طرح آئیے دیکھیے. میرے آقا علیہ
अलैहिस्सलाम तशरीफ फरमाते कि औरत मेरे नबी वास्ते नया सूट लेके आई, नवा जुब्बा से लाके लेके आई। सहाबा फरमाते नबी पाक दी कमीज मुबारक उस वेले धो के इस हालत विच हो गई कि जगह जगह फटन दे खतरात हैं। औरत नवा जुब्बा नबी पाक वास्ते लेके आई। सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम नवा जुब्बा पाक के पहन के बिल्कुल बैठे, एक सहाबी उठ के खड़े हो गए ते अर्ज की या रसूल अल्लाह जुब्बा मैनू नहीं दे देंदे। तवज्जो ई ते नवे सूट सिलवाए असी को कह दे सानू कि मैनू अपना ईद वाला नवा सूट दे दे ते साडे कोल बर्दाश्त ही नहीं। असी की कहांगे कि इन्हें अल्लाह दे नाम ते मांगे, असी थोड़ी देर ठहरा के कहांगे ठहर जेड़ा पिछली ईद ते सिलवाया सी ना, असी बड़ा इज़हार करिए ते बड़ी कुर्बानी देइए ते बड़ी सखावत करिए ते अपना पुराना सूट ले आके देवांगे। अल्लाह दी राह ते देनी पै जावे ते जुत्ती ओ देवांगे जेड़ी साडे पावन दे काबिल नहीं गई। पर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दरबार दी शान की कौनैन वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम पहली मर्तबा जुब्बा पहनया नया, और सहाबा फरमाते ने उस जुब्बे दा कलर इस तरह दा सी कि नबी पाक दा चेहरा अनवर उहदे च मजीद खिल उठया। हुजूर मजीद प्यारे लग रहे, खूबसूरत लग रहे, सहाबा तारीफ कर रहे। सहाबी उठ के खलो गए, या रसूल अल्लाह जुब्बा मैनू दे दियो। नबी पाक ने फरमाया दो घड़ियां ठहर, अपने हुजरे च गए, ओही पुराना कुर्ता मुबारक कमीज पहनी जुब्बा पहनया, नवा हाथ च पकड़या, लिया के सहाबी नू दे दिता। सहाबा घूरी पा के उस सहाबी वाल वेखिया, पता भी ये तेनों कि नबी पाक इनकार नहीं करते। नवा जुब्बा नबी पाक दा दूसरा सरवर आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने संभाल के रखिया, तू पुराना ले ले, नवा क्यों? उस सहाबी ने भी सहाबा वाल वेख के फरमाया सहाबा मैं भी अपने लिए नहीं लिया, मेरे दिल च ख्याल आया कमली वाले दे वजूद ना मस हो गए, जांदी वार औलाद नु वसीयत करके जावांगे जदों मैं मर जां ते कफन एदा दिया जे, क्योंकि जेड़ा वजूद मुस्तफा ना लग जाए ओदे ते दोज़ख दी अग हराम हो जाती है। गिरामी कदर हजरात मेरे नबी ने सिखाया सी सरवरे आलम ने। मैं इदा तर्जुमा जे करया करना वो नबियों में रहमत लक़ब पाने वाला, मुरादे गरीबों की बरलाने वाला, वो नबियों में रहमत लक़ब पाने वाला, मुरादे गरीबों की बरलाने वाला, वो नबियों में रहमत। पढ़ो या ना पढ़ो, मैं पहले अर्ज करया करना कि मर्जी अपनी होती है पढ़ना या नहीं पढ़ना। ते लंगर ते तुसी माशाअल्लाह खा के आए होगे, क्योंकि दिन ही लंगर दे शुरू हो गए। और मैं ते अक्सर हर साल कहना कि अल्लाह ने उम्मत मुस्तफा नाल इन्ना प्यारे कि छोटी ईद रब ने भी एक दिन रखी है, बड़ी लंगर वाली रब ने भी 3 दिन रखी है कि ये 3 दिन लंगर खावन ते जिदा खाइए ओदा गाइए, जिदा दिल करदा है रब्बी पाक राजी हो जान। मैं हजूर दी तारीफ नाले करा, नाले उस सीरत ते के बाद जो सानू आज दे दिन सबक की मिलदा है वो भी पढ़ लईए। मैं पढ़ लगा वो नबियों में रहमत लक़ब पाने वाला। मौलाना हाली ने आज तो सदियां पहले लिखया ते स्कूल दी किताब तुसी भी पढ़ दे ना ते मुस्तफा मैं भी पढ़ी ते तकरीबन मेरी जेड़े हम उम्र ने उन्होंने तो याद होगी ना, बाद चौन वाले बच्चे को भी याद होगी। रल के पढ़ लीजिए सारे भाई, तो सारे मिलके मेरे नाल पढ़िए वो नबियों में रहमत लक़ब पाने वाला, मुरादे गरीबों की बरलाने वाला, वो नबियों में रहमत लक़ब पाने वाला, मुरादे गरीबों की बरलाने वाला, वो अपने पराए का गम खाने वाला, वो अपने पराए का गम खाने वाला, मुसीबत में गैरों के काम आने वाला, मुसीबत में गैरों के काम आने वाला, वो नबियों में रहमत लक़ब पाने वाला, मुरादे गरीबों की बरला
نجی اللہ نے، داؤد خلیفت اللہ نے، اونج سلیمان نبی اللہ نے، اونج موسیٰ کلیم اللہ نے، اونج عیسیٰ روح اللہ نے، پر وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مراد غریبوں کی پر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، وہ نبیوں میں رحمت۔ میرا دل کرتا میں تہاڈی آواز سنا، وہ نبیوں میں رحمت، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مری مصیبت میں غیروں کے کام آنے والا۔ نبی کریم ایک یہودی دا جنازہ ویکھیا، سرکار اٹھ کے کھڑے ہو گئے، صحابہ نے عرض کی تھی کملی والے یہودی دا جنازہ ہے، فرمایا ہمیں یہودی ہے تے انسان پتہ لگے آؤ، وہ اپنے پرائے کا غم کھانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ نبیوں میں رحمت۔ گرامی قدر حضرات، وہ مصیبت میں غیروں کے کام آنے والا، مراد غریبوں کی بر لانے والا، وہاں مدینہ دے تاجدار ایسی تبلیغ تے ایسی تربیت کی تھی میرے آقا نے، صحابہ کے بعد ابھی اویو معمول بن گیا، وہ اپنی جانب زیادہ دوسرے دی جانو فائدہ پہنچا دے، اثار کی نکیا جاندے، اثر الف تھا را اثر، یعنی اثار اثر اس نکلے۔ علماء لغت نے فرمایا کہ اپنی ضرورت ہوئے مگر اپنی ضرورت باوجود اپنے نالو کسے اپنے بھائی نو کسے دوست نو کسے مومن نو ترجیح دے دینا، وہ چیز انہوں دے دینا جدی اپنے آپ میں ضرورت ہے، انہوں اثار کیا جاتا ہے۔ اج عید الاضحیٰ دا دوسرا دن ہے، قربانی تساں بھی کیتی تھی اساں بھی کیتی، قربانی کا گوشت اس کے دل کر دے، اچھا گوشت ٹکڑا میں اپنے واسطے رکھ لوں، دوسرا تقسیم کر دے، تے یہ ایثار والے پاسے آؤ، پھر دل کر دے اچھا تقسیم کر دے، دسترخوان تے بیٹھے ساڑھے سامنے ڈونگا آ جائے نا سالن والا، تے کوشش یہ ہوئی ہے میں جلدی اچھا بالما تے پھر اگے تو رہا نا، انسان دی فطرت لالچی ہے، مگر ایثار کیوں کہتے ہیں کہ اچھی بوٹی چن کے دوسرے دی پلیٹے کے ڈال دینا، آئی نبی پاک دی تعلیم، حق تیرا بھی ہے تم بھی کھا سکنا ہے، گناہ بھی نہیں، اپنی جان دا بھی حق ہے، مگر ایثار کیے، پسندیدہ کیے، اپنی پسندی چیز کسی دوسرے نو دے دینا، سڑک کراس کر دیا، دیکھیا کہ میری گڈی نے سامنے کو گزر رہا ہے، بریک لگا کے گڈی روک کے گزار دینا، حق تیرا بھی ہے گزرندہ، مگر اپنا حق دوسرے نو دے دینا، انہوں اشار کیا جاتا ہے۔ آ تعلیم رسول عربی صلی اللہ علیہ وسلم دی گرامی قدر حضرات، جنگ یرموک دا وقت، جنگ اپنے عروج تے، جنگ دا ماحول ہوئے، زخمی انسان ہویا ہوئے، پیاس لگی ہوئے، پتا ہوئے کہ جان لبا تے آ کے کھڑی ہوگی، تھوڑی دیر پانی نہ پیتا یا زخم نہ مر جاواں گا یا پیاس نہ مر جاواں گا،
گرمی دی شدت ہوئے دوپہر دا وقت ہوئے میدان چ لاشاں تے زخمی بکھرے ہون جنگ یرموک دا ویلا اولاد والی دے صحابی فرماتے ہیں ڈر کے میرے کاناں دے اندر آواز آئی پانی دی مشک بھر کے میں زخمیاں نوں پانی پلا رہا ہوں فرماتے ہیں پانی پلا دیا زخمیاں دی آواز آئی پانی پلاؤ فرماتے ہیں میں اپنے چاچے دے پتر نوں پیا ڈھونڈنا کدھر نظری آ جائے انہوں پانی پلا دیواں فرماتے میں قریب گیا اپنے چاچے دے بیٹے دے لبا دے نال میں پانی دا مشکیزہ لگایا اور زخمی بھی ہے پیاسا بھی ہے فرماتے میں جڑے ویلے پانی پلان لگیا تھوڑی دور دی آواز آئی پانی پلاؤ فرماتے نے میرے چاچے دے پتر نے اپنے لبا دے قریب تو مشکیزہ ہٹایا فرمایا پہلے انہوں پانی پلا دے وہ زخمی میرے نال زیادہ پیاسا ہے فرماتے نے جدو میں دے کل پانی دا مشکیزہ لے کے گیا لبا دے نال مشکیزہ لگایا جڑے ویلے پانی پین لگے تیسرے زخمی دی آواز آئی پانی کو پلا دے اس زخمی نے اپنے لبا دے نال مشکیزہ ہٹایا آکھیا اس زخمی نو پانی پلا دے فرماتے نے میں جدو تیسرے زخمی دے قریب گیا وہ دے قریب جاواں تو پہلے وہ شہید ہو گیا فرماتے نے میں دوڑ کے دوسرے دے قریب آیا وہ بھی شہید ہو گیا فرماتے نے میں تیسرے دے قریب آیا وہ بھی شہید ہو گیا پتہ چلیا پانی دے کے تھوڑی آپ نہیں پیتا ضرورت اپنے آپ نو بھی ہے پر میں دوسرے نو پلا دے اس صحابی فرماتے نے میں دوران جنگ آج حضرت خالد بن ولید نے عرض کی تھی اج میں واقعہ بیعت کے آیا خالد بن ولید فرمان لگے انہاں شہیداں تو میری جان بھی قربان ہے اوہی انہیں جنہاں دے بارے اللہ فرما رہے ہیں اولئک هم المفلحون کامیاب ہے اسی کسی دی فیکٹری دیکھ کے کہنے ہیں بندہ کامیاب ہے اسی کار دیکھ کے کہنے ہیں بندہ کامیاب ہے پر نہیں رب قرآن جو فرماتا اولئک هم المفلحون اللہ فرماتا جڑا اپنی ذات دی شدت اپنے تک رکھ کے اپنے نالو دوسرے مومنوں ترجیح دے دے او کامیاب ہے میرے آقا نے فرمایا مومن ایک جسم دی طرح مومن ایک جسم دی طرح مومن باویں ایک پاکستان چ رہندا ہوے تے دوسرا یورپ وچ وسدا ہوے ایک مومن عرب چ ہوے تے ایک عجم دے اندر ہوے حضور نے فرمایا دوویں ایک جسم دی طرح کیوں فرمایا سر وچ درد ہوے نا سر وچ تے اکھ بھی نہیں سوندی ساری رات جے سر وچ درد تے اکھ نو بھی درد جے پاؤں دے انگوٹھے چ درد نا تے سکون سر نو بھی کوئی انگلی چ زخم آ جائے تے سارا جسم بے چین ہو جاتا ہے میرے نبی نے فرمایا مسلمان بھی ایک جسم دی طرح ایک نو تکلیف ہوگی نا سارے جسم نو تکلیف ہوگی ہر مومن نو تکلیف ہوگی جے تیلا ہمسایا بھوکا سو گیا آج جے تو اپنے گھر تے گوشت قربانی دا پکا لیا فریج بھر کے رکھ لئی تے ہمسایا تیرا بھوکا سو جائے حق تیرا ہے تو قربانی دا سارا گوشت اپنی فریج چ رکھ سکنا ہے پر میں سچی دس جے تیرے ہمسائے دے اندر کسی نے دال پکا لئی تیرے گھر پورا بکرا قربانی دا موجود ہے پھر میں سچی دس تو آج بھی امید لگا کے بیٹھے کہ تیرے بکرے نے تینوں پل سے رات پار کرا دینی ہے وہ پھر پل سے رات خبریں پار کراوے کہ نہ کراوے پر تینوں پل سے رات کھلار کے پوچھے گا ضرور کہ ہون دس وقت تے میں فریج چ رکھ لیا تے ہمسائے دے گھر دال بھی نہ پکی او یار جڑی بستی چ ایک بھی بھوکا سو جاوے قیامت نو ساری بستی نو پوچھیا جاوے گا میرے آقا علیہ السلام نے حضرت ابو ذر غفاری نو فرمایا ابو ذر جدو گھر وچ گوشت پکاویں تے شوربہ تھوڑا زیادہ ڈال لیا کر پانی تھوڑا زیادہ ڈال لیا کر حضور کیوں فرمایا ہو سکتا تیرے ہمسائے وچ کوئی غریب بھوکا سوتا ہوئے ایک کٹوری سالن دی بھر کے دے گھر بھیج دیا کر آج اسلام دی تبلیغ کہ صرف آپ نہیں تڑپنا دوسرے نے بھی تڑپنا
آپ ہی موجہ نہیں کرنی دوسرے نے بھی کرانی آپ ہی نہیں صرف عیش کی زندگی گزارنی اپنے غریب مسلمان بھائیوں کا بھی خیال کرنا ہے گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں میں اکثر سنایا کرنا ایک بادشاہ سی عبد الرحمن ثالث ایک جنگل چ گزریا اپنے لشکر سے سمیت آرام کا نواز تے لشکر نے پڑاؤ کیتا سامنے جنگل چ گائے پہ چڑھ دی تے لشکر نے گائے پکڑی ذبح کی کھل اتاری گوشت پکایا کباب بنائے تے سارے لشکر نے رل کے پوری گائے کھا لی سارا لشکر آرام کر رہا تے سامنے جنگل ایک گاؤں اس گاؤں کے اندر ایک وڈیری بیوہ عورت بس دی ایک گائے اس عورت دی کسے جا کے مائی نو عرض کی تھی کہ اماں جی وہ تو ہاڈی گائے بادشاہ دے لشکر نے پکا کے کھا لی مائی کو ایک کی گائے جیدہ دودھ بیچ کے مائی گزارے پہ کر دی صبح بادشاہ دا لشکر جدو جنگل چ ٹریا تے رستے وچ ایک نہر دا پل آندا سی مائی اس نہر دے پل تے کھڑی ہو گئی جدو بادشاہ دا لشکر گزرن لگا تے مائی پل دے اوتے کھڑی تے بادشاہ دا جدو سواری گزری نا تے مائی نے سواری دی بہار پکڑی تے بادشاہ نو کہنے لگی ذرا پل تے اترنا بادشاہ سواری تو پل تے اتریا تے مائی کہنے لگی سامنے میرا گاؤں ہے ایک میرے کول گائے بیوہ میں عورت گائے دا دودھ بیچ کے گزارے کر دی سا تیرے لشکر نے رات میری گائے پکا کے کھا لئے تے بادشاہ 10 حساب ایس پلتے دینا ہی کہ اس پلتے دینا ہی اس پلتے حساب دینا ہی کہ اس پلتے حساب دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی تو روک کے کہنے لگا مائی جی حساب اتھے ہی لے لو اتھے نہیں دیتا جانا مائی کہنے لگی ہون میں نو راضی کر بادشاہ نے 70 گائیاں دے کے مائی راضی کر لئی اتھے راضی کر کے جائے حساب مشکل ہو جانے میں کتابہ کے اندر پڑھے کہ بہت بڑا بادشاہ گزریا او دا نا غالباً عبد المالک سی انہیں محل بنانا سی تے جدو زمین دے ٹکڑے دی باری آئی تے ویکھیا کہ جڑے زمین دے ٹکڑے تے محل بنانا چاہ رہے اتھے کہ مائی دی ککھاں دی کلی بھی آ رہی مائی نو آ کے آکھیا اماں جی پیسے لے لو تے کلی ہٹا لو اسی تانوں ادی جگہ گھر بنا دینے ہاں ایتھے بادشاہ دا محل بننا ہے مائی بھی اڑی کر گئی کہنے لگی میں نہیں بیچنا میرا شوہر میں نے اتنے چھوڑ کے گیا سی میں اپنا گھر نہیں دینا بادشاہ تک گل پہنچی تو انہیں آکھیا سی وقت دے بادشاہ مائی دی کلی ہے مائی نو تو اٹھا دیو مائی نو تے محل بنا دیو زبردستی اٹھا دیتا گیا محل بن گیا مائی وقت دے قاضی کو چلی گئی تے قاضی میں جا کے کہنے لگی کہ بادشاہ نے میرے نال آدیاتی کی تھی میری ککھاں دی کلی تے محل بنا دیا انہیں آکھیا قاضی صاحب نے مائی جی تھوڑے دن ٹھہرو ذرا اجے بادشاہ نے ڈائریکٹ رکھیا تے وہ بھی گرم سرد ہو گئے چند دن بعد بادشاہ کا محل تیار ہو گیا انہیں سارے عمراء رؤساء وزراء دی دعوت کی تھی تے وچ قاضی صاحب دی بھی دعوت ہوئی جدوں قاضی صاحب محل وچ آئے نا تے ایک گدھے اوتے پوری بوری مٹی دی بھر کے لئی آ رہے محل دے اندر آئے نا تے آپ نو ویکھ کے بادشاہ کہنے لگا حضور دعوت تے آئے ہو پہلی بار میرے محل وچ آئے ہو تے قاضی صاحب تسی ایک گدھے دے اوتے بوری پوری مٹی دی لد کے لائے حضور کیوں آپ نے فرمایا تینوں چکان آئے نو ذرا بوری چکنا بادشاہ کہنے لگا سرکار بوری ایڈی بڑی میرے کول مٹی دی بڑی چکی نہیں جانی تے آپ نے فرمایا حضور نے فرمایا جڑا ایک بالشت ایک انگلی جتنی جگہ کسی دی قبضہ کر لوے قیامت نو 14 طبق دے گلے چ ڈالے جان گے فرمایا بوری تیرے کول چکی نہیں جاندی تے 14 طبق کیویں مائی دی جگہ تے قبضہ کیتا ہی فرمایا تیرے کولو تے ایک بوری نہیں زمین دی اٹھائی جا رہی قیامت نو 14 طبق میں اٹھا لویں گا گرامی قدر حضرات آسی اسلام دا پیغام بادشاہ نے بھی او بھی بادشاہ کوئی اجدے نہیں سن او بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے دے قرب والے سن مائی نو بادشاہ نے بلوا کے آکھیا میں تیری کلی ککھاں دی لئی جا سارا محل تینوں دیتا سارا محل تینوں دیتا میری ملت دے نوجوانوں عید دا مینوں تے تہانوں پیغام ایسی کہ آؤ عید دی نماز پڑھ کے جاؤ تے جدو قربانی کرو کوشش کرے آج کہ اپنے نالوں اپنے غریب ہمسائے نو ترجیح زیادہ دے دے آج وہ لوگ جنہاں رسول عربی صلی اللہ علیہ وسلم کو سمجھا میں کیڑا کیڑا رنگ دیواں میں نے جے پڑھیا کرنا وا زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ
رسول اللہ گواہی تیری دیتی سب رسولہ یا رسول اللہ ہن جدا جدا دل کردا میں نبی دا نام کھا بن جاواں ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے پڑھیے زمانہ مولیا تیرے رسولہ یا رسول اللہ زمانہ مولیا تیرے رسولہ یا رسول اللہ رسول اللہ گواہی تیری دیتی سب رسولہ یا رسول اللہ زمانہ مولیا تیرے رسولہ یا رسول اللہ وقت دی قلت باتاں سناواں تے بے شمار ہیں اے نہیں صرف مال دا اظہار کرنا ہے نہیں اخلاق دا بھی دعا دا بھی کچھ نہ کسی نو دے سکیں دعا تے دے سکیں او تے قیمت نہیں لگی کسی نو دعا تے دے سکتے ہو کسی نو برکت دی دعا دیو عمر وچ اضافے دی دعا دیو کسی نو تندرستی دی دعا دیو انسان دی طبیعت لالچی اے لے کے خوش ہوندہ ہے نا سبحان اللہ گھر جا کے بولیو صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ میں بھی نہیں آکھیا تے بابا جی بھی گل دے پکے نے بول دیو بھی کوئی نہیں سبحان اللہ تو انہوں پتہ میرے کریمہ میں نے جا سکھائیے بلانتے ہیں پھر میں بلا ہی لینا مگر چلو آج گزارہ کر لیں یہ عید ہے نا اس واسطے میں ذرا پیار محبت لگتے انسان دی طبیعت لالچ لے کے خوش ہوندہ تے رب بڑا کریم ہے دے کے خوش ہوندہ خود کل مانگ دے نا وہ تے بڑا ہی راضی رہندہ تے پھر فرشتہ میں کہندہ ہے ویکھو انہوں پتہ ہے کہ میں ہی دینا ہے میرے کو بھی مانگ دے انسان لے کے خوش ہوندہ ہے رب دے کے خوش ہوندہ ہے جدو بندہ بھی دے کے خوش ہومن لگ پوے نا یاد رکھو لیڈر او بن جدی طبیعت دے کے خوش ہونا شروع ہو جائے وہ لیڈر بن انسان لے کے خوش ہوندہ تو اسی بھی دینا شروع کر دیو نا دینا شروع کر دیو انسانہ نو کچھ نہ دے سکو دعا دے دیا کرو کیونکہ انسان لے کے خوش ہوندہ ہے کچھ نہ دیو دعا دے دیو آج کا کے گوشت ہے نا دے دیو تینو اللہ اور عطا کر دے گا اور عطا کر اما عائشہ صدیقہ نے روزہ رکھیا تے بوئے تے سوالی آگیا تے خادمہ نے عرض کی تھی امی جی بار سوالی آگیا تے کھانا پہ مانگے دے فرمایا گھر چکی عرض کی تھی ایک روٹی تو تساں بھی افطاری کرنی ہے تے گھر چ ہور کھاون لی کچھ بھی نہیں اما عائشہ صدیقہ نے فرمایا تم منگتے نو دے اور روٹی منگتے نے دری جب افطاری دا ویلا آیا نا دروازہ کھڑ گیا پوچھے کون آکھیا جی فلاں ہمسایہ نے تحفہ بھیجے جب برتن تو ڈھکن اٹھا کے ویکھیا تے دستی یعنی بکری دی پوری دستی پورا بازو بھنیا ہویا گوشت آ گیا سامنے رکھ کے خادمان بلا کے فرما دیا روٹی چنگی سی کیا چنگی تو دی راہ دیکھتے اللہ تینوں دنوں بہتر عطا کرے گا میری ملت نوجوانوں عید الاضحیٰ دا دوسرا دن کل تیسرا آوے گا آج بھی اظہار کر سکنے جے کل نہیں کر سکے مگر ادھا یہ مطلب نہیں بالکل بھی میرا یہ مطلب نہیں کہ تسی اپنی ضرورت نو پسے پشت ڈال کے اپنی اولاد نو تکلیف دے کے گھر والے نو تکلیف دے کے خود نو تکلیف دے کے پھر کسے نو دیو نہیں بالکل بھی نہیں اپنے گھر والے تے صدقہ کرنا تے اپنے گھر والے نو کھلانا اول ہے سب تو پہلے نبی پاک نے فرمایا بہترین صدقہ ہوئے جدے بعد محتاجی نہ ہوئے یعنی اپنا سارا مال تو اللہ دی راہ تقسیم کر کے آپ مگدہ پھرے اسلام اے بھی نہیں چاہتا اپنے اضافی مالی جو جدنا تو حاجہ گزارا ہو سکتا ہے وہ دے بچوں کسے نو دے دینا انہوں اثار کیا جاندے تو لہذا حضور نے فرمایا بہترین صدقہ ہوئے جدے بعد محتاجی
نہ ہوئے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین